کہندے ہو اے نبی تواڈے تے سلام ہوئے معلوم ہویا کہ رسول پاک اپنے ہر امتی دے کول نے تے او دے سلام نو سماعت بھی فرما سبحان اللہ اس واسطے نماز وچ بھی ایھا النبیو اے نبی تواڈے تے سلام ہوئے اس آیت دے اندر بھی اللہ تعالیٰ نے فرمایا اے غیب دیاں خبراں دین والے مولویاں جنیاں ترجمہ کیتا انہیں کہ یا ایھا النبیو اے نبی اتے بھی لفظ نبی تے تھلے ترجمہ بھی نبی یہ تسی ترجمہ لین گئے جی اس طرح لینا ہے اردو ترجمہ سانو سمجھ آوے اتے بھی عربی وچ بھی نبی تے تھلے اردو وچ بھی نبی یہ دا معنی کی ہوئے گا مولوی اصل ڈنڈی اس واسطے ماری کہ جے دا معنی لکھ دیتا نا تے پھر ساڈا عقیدہ جاندہ رہنا ہے اللہ حضرت فاضل بریلوی نے اس واسطے ترجمہ ایدہ لکھیا اے غیب دیاں خبراں دین والے نبی دا معنی کی ہوندہ ہے خبراں دینے والے تو خبراں کون اخبار بھی خبراں ریڈیو بھی خبراں ٹی وی بھی خبراں سارے خبراں دین دے نا اتھو بندہ سڑک تو آیا کہ جی ایکسیڈنٹ ہو گیا بھی ایک خبر ہے یہ گجران لے اے ہو گیا اے بھی ایک خبر ہے تے خبر ہر خبر دین والا تے نبی نہیں رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو اللہ نے نبی آکھیا تے باقیاں نو بھی اللہ نے نبی آکھیا تے ایدی وجہ کی ہے کہ وہ اس جڑے جہان والے خبراں والے نے نا کوئی گجران والے دی خبر کوئی کراچی دی کوئی سعودی عرب دی کوئی امریکہ دی خبر دیندہ ہے نبی انہوں کے اندے نے جڑے بیٹھے زمین تے ہون تے خبراں لا مکان دیا دے رہے ہیں انہوں نبی کے اندر اس واسطے اللہ حضرت نے دا ترجمہ کیتا مولویاں نو کو ترجمہ کر دے کہ انہی اندر کر دے اس واسطے نہیں ساڑا عقیدہ نہیں بچتا اے غیب دیاں خبراں دینے والے اے غیب دیاں بس لفظ نبی دا معنی بندہ صحیح حقیقت بیان کر دوے تے سارے رولے موک جاندے یا ایوہ النبیو إِلَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا غیب خبراں دینے والے اساں تانوں بھیجیا کی کیتا بس علماء کرام واسطے نہیں ہے تو ایک پڑھے نے تواڈے واسطے وے ایک ہوندہ ہے کہ تانوں پیدا کیتا جی ایک ہوندہ ہے تانوں پیدا کیتا تے ایک ہوندہ ہے تانوں کلیا یہ دے وچ کی فرق ہے جمن وچ تے کلن وچ کچھ فرق ہوندہ ہے تانوں بندہ